جا رہے ہیں آج چھڑنا نہیں، محمد کا خاتمہ کر دینا، نعوذ باللہ شہید کر دینا ہے۔ کون کہتا ہے؟ کدو جدو پتا نہیں سی، جدو محمد دیا محبت دل وچ نہیں سنائیاں، جدو قرآن دا پیار نہیں سی آیا، اسلام دا نکھار نہیں سی آیا، ادو کہندا میں آمنہ دلال نو چھڑنا نہیں۔ جا رہے نے راستے دے اندر ایک بندہ ملیا، کہنے لگا سوچدا کدھر دیاں تیاریاں، کیویں بڑے جذبات اندر جا رہے، بڑے غصے چ جا رہے، کہندا اج میں محمد دا معاملہ ختم کر دینا ہے، محمد دی کہانی ختم کر دینی ہے صلی اللہ۔ یہ کہتا ہے لات منات عزا ہبل یہ دیوتے دیویاں کچھ نہیں کر سکتے، جو کر دے اشوانہ اللہ کر دے، آج میں رولا مکائی دینا۔ توجہ میرے وال سونا نہیں، خطبہ ادب نال سنو، محبت نال سنو، اللہ تعالیٰ آنا قبول فرمائے، اللہ تعالیٰ یہ محبتہ قبول فرمائے۔ حضرات انہوں نے کہا جب میں کہانی ختم، اچھا لیا کہانی ختم کرنی ہے، تیری بہن وہ دا کلمہ پڑھے، تیرا بہن ہوئی وہ دا کلمہ پڑھے، تو کہنا میں محمد کو دکھا دے ہے سچی گل پیا کرنا ہے، میں کہنا جھوٹ بول رہے، تیرے گھر میں اسلام آ چکے ہیں، تیرے گھر میں اسلام داخل ہو چکے ہیں، تیری بہن بھی کلمہ پڑھ دی ہے، تیرا بہن ہوئی بھی کلمہ پڑھ رہا ہے، سیدھا بہن دے دروازے تے گیا، توجہ فرمانا پکی والو شیخو پورا والو، جا کے عمر نے بہن دے دروازے تے کان لایا، اندروں قرآن دی آواز آئی، اے سبحان اللہ ذرا اونچی کہہ دو، میں خود کہہ رہا کہہ دو، عمر نے بہن دے دروازے تے کان لایا، اندروں جب تک بولو گے نہیں اگلا جملہ نہیں آئے گا، عمر نے دروازے تے کان لایا، بہن دے دروازے تے اندروں قرآن دی، تے آج جڑا 15 کشتیہ مسلمان وہ تو چند گھنٹے ہوئے کلمہ پڑھے لو، یا ایک یا دوسرا دن ہویا کلمہ پڑھے لو، اندروں قرآن دی آواز آ رہی ہے، ساڈا 7 کشتیہ مسلمان ہے، 14-15 کشتیہ مسلمان ہے، یہ دروازے تے کان لا لو، اندروں گانے دی آواز، موسیقی دی آواز، میوزک دی آواز، کنجرا دی آواز، کنجریاں دی آواز، بک بک دی آواز، گانے دی آواز، ڈرامے دی آواز آئے گی، اور مسلمانہ سوچ ذرا، رب نے تیرے مسلمان بنایا، اسلام عطا فرمایا، چھوڑ گانے بجانے قرآن سنیا کر، چھوڑ گانے بجانے میری بہنا قرآن سنیا کر، قرآن سنیا کر، اللہ اکبر کبیرہ۔ آئیے لوگوں ذرا توجہ کیجئے نا، قرآن دی آواز آئی، دروازہ کھڑکایا، اندر گئے، پہلے نے قرآن چھپاتا کہ بے ادبی نہ کر دے رے، کفر اندر نہر ہو جائے، بے ادبی نہ کر، کی پڑھ رہے سو کوئی نہیں، بس جاؤ نا کی پڑھ رہے سو میں نے دسو، پاجی کوئی نہیں بیٹھو پانی شانی ہونے کیا باقی گلا بعد اندر، پہلے لے آؤ کلام لے آ کے سناؤ دکھاؤ۔ بہن کہنے لگی کب تک ڈردی روا گی، کھل کھلا کے کہنے لگی او قرآن اساں قبول کر لیا اسلام، اج تو بعد کملی والے تو جد جان قربان، اللہ اللہ اج تو بعد توحید تے ساڈا ایمان، اج تو بعد کملی والے دی رسالت تے ساڈا ایمان ہے، اللہ اللہ کہنے لگا لے آؤ مینوں دکھاؤ، نہیں نہیں میرا تو پلیت ہے، تو مشرک ہے، تو ٹھاکراں دی پوجا کرنے والا، تو بتاں دی پوجا کرنے والا، میں تینوں قرآن نہیں دینا، اللہ اللہ حملہ کر لگ پیا ہے، مار لگ پیا ہے، کدے بہنوں ہی نوں ماردا ہے، کدے بہن نوں ماردا ہے، اللہ اللہ بڑا ماریا تے مار مار تھک گیا ہے، پھر خیال آیا یہ تو ایک دبکا نہیں سن سکتے کہ اج میری چپیڑا نہیں صحیح جاندے نے، تلوار دے وار بھی صحیح جاندے، انہوں اثر نہیں ہو رہا، لگتا ہے کوئی انوکھا ہی رنگ چڑھ گیا ہے، لگتا ہے کوئی انوکھا ہی رنگ چڑھ گیا، پتہ تے کراں کتے میں ہی غلط فہمی چ نہ ماریا ہے۔ بہن نو کہنا نہیں پینے دکھا دے
ہاتھ نہیں لاؤندا اپنے ہتھی پڑھ کے سنا دے تے بہن نے کی سنایا گانے نہیں سنائے بہن نے کی سنایا گیت نہیں سنایا بہن نے کی سنایا ٹولے تے نائیے نہیں سنائے بہن نے قرآن کی سنایا اللہ پاک دا قرآن سنائے بابا جی سمسان دی روح تر پٹھیے تاہا دیا ایتاں حالے پہلیاں آئیاں سی بہن نے بھی تائی پڑھ کے سنائی اسی بہن نے بھی تائی پڑھ کے سنائی اسی ہوتی ہے چھم چھم پیارو نالے دیندہ دعائیں اسی ہنجوان دے نال داری پچ گئی سردار دی اچھی شان مدینے والے احمد مختار دی اللہ اللہ اور قرآن سنے تے قرآن دا دل تے اثر ہو گیا ہے اور کی ہو رہا ہے کہندا ہے میں اپنے بھی اپنے نبی کو لے جا اپنے محبوب کو لے جا اپنے آقا کو لے جا کہنے لگی نہیں تو سرکاری مجرم ہے تو میرے نبی کی بے ادبی کرے گا تو میرے مصطفیٰ کو پریشان کرے گا اللہ اللہ کہندا جیڑیاں بے تبالیاں پہنے اب میرا صحابہ لے میری مشکم بن لے میرے ہتھاں نو بن لے جویں جان لے محمد قدم چلے چل جویں جانی من محمد مصطفیٰ دے قدم چلے چل اپنا انصافہ دیندا ویکھو دلیریاں اپنا انصافہ دیندا ویکھو دلیریاں فاطمہ پہنے بن لے مشکاں تو میریاں پہنے ویر دیا بائی اینج پیشاں لیاں صافے دنائے گنڈ کس کے چمار دی اچھی شان مدینے والے احمد مختار دی پہن جائیے ویر نو دے کے میرے پاک نبی دے کول اللہ اللہ آؤ لوگوں سن لو ذرا جدو نبی پاک دے قریب گئے آقا کتھے نے دار ارقم دے اندر میرے پاک نبی تعلیم دے رہے قرآن پڑھا رہے ہیں لوگ آ کے کلمہ پڑھ کے مسلمان ہو رہے تو جو بھٹی والوں شیخ پورا والوں پاکستان والوں محبت دے نال سننا پیار دے نال سننا اللہ صحابی دی نظر پئی عمر آ رہے کون آ رہے بولو عمر آ صحابہ کے اندر کھلبلی کر گئی کہ عمر آ گیا اے نبی پاک نے نقصان پہنچائے گا اے نبی پاک کو پریشان کرے گا تے چند دن ہوئے سن کلمہ پڑھیا اللہ دے شیر امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ چند دن ہوئے کلمہ پڑھیا پوچھنے لگے کی گل یار خیر ہے کی پریشانی عمر آ میں کہا پھر کیا ہے اگر خطاب سردار کا بیٹا ہے میں بھی سردار عبدالمطلب کا بیٹا اگر چودھری کا بیٹا ہے اسی بھی نتھو پھتو نہیں ہاں میں بھی سردار دا بیٹا جے میرے مصطفیٰ وہی میں بھی یاد کر کے دیکھے گا اے دی تلوار میں دی توڑ لا دیا گا اللہ اللہ یہ چنگی نیت لے کے آیا پروٹوکول دے آگے چنگی نیت لے کے آیا محبت کرانگے پیار کرانگے سبحان اللہ آؤ لوگوں سے رجل دل باتا ہوئی میرے پاک نبی نے فرمایا او میرے سنگیوں خیر تہنا او میرے صحابہ خیر تہنا آقا جی عمر آ گیا ہے کتھے سامنے آ آپ نے دیکھا فرمایا گھبراؤ نہیں رات والا دعا والا تیر نشانے تے لگ گیا ہے رات والا دعا والا تیر نشانے تے لگ گیا ہے آپ نہیں آیا مانگ کے لے آئے آپ نہیں آیا آیا ہے تو آنے دو کھول کے کرو آیا ہے تو آنے دو جنی زیادہ توجہ ہوگی اتنا زیادہ مزہ آئے گا آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر آجی تنویر نے تواڈے آراج دریاں بچھائیاں قالین بچھایا مرحبا کے آئے موسٹ ویلکم کے آئے اللہ انہاں دا پیار قبول فرمائے آیا ہے تو آنے دو
को बिछा दो पल के राहों पर, ये पहला सा नहीं लगता करो ना शक निगाहों पर। ये आया है न जाने को, ये आया है न जाने को, अल्लाह का इंतखाब आया, खुदा का इंतखाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह से मैंने मांगा था दुआओं का जवाब आया, दुआओं का जवाब आया। उमर कौन बैठ गए, आपने फरमाया उमर यार तू ते तड़ियां लाने वाला, तू मेरे खिलाफ धमकियां लाने वाला, तू मेरे खिलाफ आवाज़ां बुलंद करने वाला, अज किवें आना होया, किवें आना होया? वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल में लाई है? जे तवज्जो करे अल्लाह दा वास्ता ही तवज्जो करे तो मेरे फरूक आज़म दी अज़मत समझ आए, फरूक आज़म दा प्यार समझ आए। मैं सदके जावा कुर्बान जावा अल्लाह अल्लाह अल्लाह। मेरे नबी ने की पूछा है, वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल में लाई है? अचानक आज तब्दीली बताओ कैसे आई है? उमर की कह रहा है, सुनी मैंने बहन से जो लेकर तू किताब आया, सुनी मैंने बहन से जो लेकर तू किताब आया, जो लेकर तू किताब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। बैठिया बैठिया मेरे पाक नबी ने फरमाया, बिलाल मुनादी कर, साथी जमा कर नमाज पढ़ी है। बिलाल मुनादी कर, साथी जमा कर, की करिए? अल्लाह सानू पक्के नमाजी बना, साड़ियां औलादां नू नमाजी बना, साडे भैणां भरावां नू नमाजी बना, साडे बड़ियां छोटियां नू नमाजी बना, साड़ियां भैणां भाइयां नू नमाजी बना, साडे अजीज़ अकारब नू नमाजी बना, साडे आनियां गुआढ़ियां नू नमाजी बना। अपने अपने घर ते नजर मारो, साडे घर विच कोई बेनमाज से नहीं है। मैं अपने घर ते नजर मारना, तुसी अपने घर ते नजर मारो, कोई बेनमाज ते नहीं। की ख्याल है? हलाल कमा के खिलाया करो, औलाद नेक होएगी। हलाल कमा के खिलाया करो, औलाद दे रगा च हलाल दा खून होएगा, औलाद नेक बनेगी। जड़ी औलाद नेक होएगी मां बाप के वास्ते आप ही सदका जारिया बन जाएगा। हजरात गिरामी, आपने फिर बिलाल बंदे इकट्ठे कर। उमर हौली जी कहते, या रसूल अल्लाह किथे नमाज पढ़नी? उमर इत्थे ही पढ़ लांगे दारे अरकम ची। या रसूल अल्लाह क्यों, खाने काबे च नहीं, बैतुल्ला च नहीं? फरमाया उमर मेरी जमात कमज़ोर है, सहाबा कमज़ोर ने। अबू जाल जुल्म कर दे, मक्के दे बड़े जुल्म कर दे ने, उमर दा खून खौल पिया। अल्लाह अल्लाह की ऐसा कर दे ने, मेरे ईमान लाने से क्यों छुप छुप कर इबादत हो? मेरे ईमान लाने से क्यों छुप छुप कर इबादत हो? पढ़ेंगे आज काबे में आए रोके जिसकी ताकत हो, उड़ा दूंगा उड़ा दूंगा मैं सर उसका कुफर का जो नवाब आया, कुफर का जो नवाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह से ने मांगा था दुआओं का जवाब आया, दुआओं
اسلام وچ آیا، عمر اسلام وچ آیا، اسلام پردے چ باہر آ گیا۔